لیکن حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے کہ میری وجہ تو مدینے دے اندر لڑائی جھگڑا نہیں کرنا، امن قائم رکھنا ہے، میں امن چاہنا۔ اور اسی طریقے نال حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے امن کر دیا شہادت تے پی لئی، اپنی جان تے اللہ دے رستے دے اندر قربان کر دیتی، لیکن نبی دے شہر دے اندر لڑائی جھگڑا قتل و غارت نہ ہو دیتی۔ حضرات کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہاں نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے 2 بیٹیاں دا نکاح حضرت عثمان دے نال کیتا، اور ایک کون عثمان جنہاں نے اللہ دے رستے دے اندر اللہ دی توحید دی خاطر 2 مرتبہ ہجرت کیتی ہے۔ کون بندہ ہے جڑا چاہتا ہے کہ عارف والا دے اندر میرے رشتے دار بھی نے، عارف والا دے اندر میرا کاروبار بھی ٹھیک چلتا پیا ہے اور میری عزت بھی بڑی ہے، لیکن میں اللہ دے خاطر اس شہر کو چھڈ کے تے ہور شہر دے اندر چلا جاواں، اس علاقے نو چھڈ کے تے ہور علاقے دے اندر چلا جاواں۔ یہ جگرا اللہ تعالیٰ نے نبی دے صحابہ نو ہی دتا سی۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے مال و دولت بھی بڑا دیتا ہے، کاروبار بھی ٹھیک ٹھاک چلتا پیا ہے، اور اللہ دی توحید دی خاطر نبی دی محبت دے اندر 2 مرتبہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ہجرت فرمائی ہے۔ اور ایک کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ 34 سال کی عمر دے اندر اسلام قبول کیتا۔ پہلے 12 سال حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے 12 سال خلافت کیتی ہے۔ پہلے 6 سال بڑے امن دے گزرے نے، اور آخری 6 سالہ دے اندر انہاں باغیاں نے، انہاں ظالماں نے مدینے دی فضا نو خراب کر دیتا۔ آئیے حضرات حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دیاں 1-2 باتاں، اور میں کوشش کراں گا وہ حدیثاں تواڈے سامنے پیش کراں کہ جڑیاں تسی اگے نہ سنیا ہون، نویاں حدیثاں حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دے اندر نویں واقعات۔ آئیے اللہ دا قرآن اس بات کا اعلان فرما رہا ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ تبارک و تعالیٰ نے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کی شان دے اندر یہ آیت کریمہ نازل فرمائی ہے۔ اللہ اکبر، اس آیت کا شان نزول ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کی وجہ بنی ہے۔ اللہ اکبر، نبی پاک علیہ الصلوۃ والسلام سے کون سے آباد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ، کون عثمان رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، میں راتی حدیث پڑھدا پیا سی، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس طریقے نال بیت اللہ دا طواف کرن واسطے گئے نے، بیت اللہ دا حج کرن واسطے گئے نے، تے چلدیا بیت اللہ دا طواف کرن تو بعد بیت اللہ دے سین دے اندر بیٹھ جاندے نے۔ ادھر ایک بندہ آیا ہے، آ کے پوچھن لگیا تواڈے اندر قریشیاں دا قریشی بندے کون نے؟ انہاں نے دسیا اے جڑی جماعت بیٹھی ہے نا قریشیاں دی جماعت ہے۔ یہ کہن لگے انہاں دے اندر سیانا بندہ کیڑا ہے، دیندار بندہ کیڑا ہے؟ کسی نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کی طرف اشارہ کیتا ہے۔ یہ بندہ جا کے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہن لگیا اللہ دے بندے تو مینوں سیانا لگنا ہے، میں تیرے کو ایک سوال کرنا چاہنا، میں تیرے سامنے ایک سوال رکھنا چاہنا، تیرے نال ایک گل کرنا چاہنا۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے کیڑا سوال کرنا چاہنا ہے، کیڑی گل کرنا چاہنا ہے؟ سنو لوگوں، اج عثمان دی شان دے اندر بڑے بڑے غلط جملے بولے جاندے ہیں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نو بندہ کہن لگیا
بندہ کہنے لگیا اٹھایا عبداللہ بن عمر میں تاڑے کو ایک دو سوال کرنا چاہنا. پہلا سوال تے میرا یہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جو خواب آیا ہے نا کہ اللہ تبارک و تعالی نے اجازت دے دیتی ہے جا کے بیت اللہ دیاں زیارتاں کر لو, بیت اللہ دا طواف کر لو. تے صحابہ بڑی خوشی خوشی جناب اس بیت اللہ دا طواف کرنے واسطے آ رہے نے. صحابہ نے اپنی قربانیاں بھی نال لئیاں نے, بیت اللہ دا طواف کرنے واسطے آ رہے نے. اس بیت اللہ دا طواف کرنے واسطے آ رہے نے جتوں مکے والے نے کڈ دیتا سی اج اللہ تعالی نے اجازت دے دتیاں نے. چند صحابہ نوں خواب آیا ہے کہ اللہ تبارک و تعالی نے اجازت دے دتیاں نے. ایسے آپ چلدیاں چلدیاں بیت اللہ دے قریب پہنچ جاندے نے. اوتھے جا کے انہاں ظالماں نے روک لے آئے. مکے والے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اگے نہیں ودن دیندے. اور جڑی گل میں کرنا چاہنا, جڑی حدیث میں پیش کرنا چاہنا, عبداللہ بن عمر نو بندہ کہنے لگے عبداللہ بن عمر جی مینوں دسو تے صحیح نال اس جگہ تے جدوں بیعت رضوان ہوئی سی نال تے بڑے بڑے صحابہ نے قسماں اٹھائیاں سی اللہ دے رسول اسی مران گے تواڈے نال تے جیواں گے تواڈے نال, اسی تے تواڈے خاطر قربانیاں دے دیواں گے. عبداللہ بن عمر عثمان او نظر کیوں نہیں آیا؟ عثمان اس محفل دے اندر موجود کیوں نہیں سی؟ کیا جانتے ہو کہ عثمان دے اندر موجود سی؟ حضرت عبداللہ بن عمر کہنے لگے گل تے تیری ٹھیک ہے, جدوں صحابہ نے بیعت کیتی ہے نال تے عثمان دے اندر موجود نہیں سن. تے بندے نے دوسرا سوال کیتا ہے عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے. جدوں پہلی جنگ ہوئی نا, جنگ بدر ہوئی ہے, تے سارے صحابہ جناب دے اندر شامل ہوئے نے. تقریباً 313 صحابہ دے اندر شامل ہوئے نے. تے صحابہ دے اندر شامل ہوئے نے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ سو پہلی جنگ دے اندر شامل کیوں نہیں ہوئے؟ اگر شامل ہوئے نے تے مینوں دسو. حضرت عبداللہ بن عمر کہندے نے گل تے تیری یہ بھی ٹھیک ہے. اس بندے نے تیسرا سوال رکھیا ہے کہ جدوں جنگ احد ہوئی ہے نا اودوں بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ شامل ہوئے نے جنگ دے اندر تے حضرت عثمان بھی جنگ دے اندر شامل ہوئے نے. مینوں پتہ چلے آئے اس جنگ دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نکل گئے سی. تے حضرت عبداللہ بن عمر کہندے نے گل تیری یہ بھی ٹھیک ہے. یہ بندہ فوری طور تے کہندا ہے اللہ اکبر, سنو لوگو میں اپنی گلاں دے اندر سچا وال عثمان رضی اللہ تعالی عنہ ان نیکیاں تو پیچھے رہ گئے, ان عملاں دے اندر شامل ہی نہیں ہوئے نے. تے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کہنے لگے او اللہ دے بندیا ہن اپنی گلاں کر لیاں نے تے میری بھی گل سن نال تینوں پتہ کوئی نہیں جڑی بیعت رضوان ہوئی ہے نال تیرے اندر تیرا وہم و گمان ہے, تیرے دل دے اندر کفر یا قائد نے حضرت عثمان دے بارے. تو کہنا ہے کہ بیعت رضوان دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ شامل نہیں ہوئے نے. باقی سارے صحابہ نے بیعت کیتی ہے تے حضرت عثمان نے بیعت کیوں نہیں کیتی ہے؟ اللہ دے بندے تو جاندا نہیں. بیعت رضوان ہوئی حضرت عثمان دی شام دے اندر, بیعت رضوان ہوئی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے بدلہ لین دے اندر. اللہ اکبر, کون عثمان رضی اللہ تعالی عنہ؟ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے اللہ دے بندیا کیا تو جاندا نہیں نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک ہاتھ رکھ کے کیتا ہے, فرمایا میرے صحابہ میرے ہاتھ دے اوتے بیعت کرو. سارے صحابہ بیعت کر دے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا دوسرا ہاتھ اوتے رکھ کے فرمایا سی آ ہاتھ میرے عثمان دا ہاتھ. تو کہنے عثمان بیعت رضوان دے اندر شامل نہیں ہوئے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے ہاتھ نو عثمان دا ہاتھ کہہ کے تے شامل پہ کر دے. اللہ اکبر. تے تیرا دوسرا اعتراض ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دوار حضرت عثمان پہلی جنگ دے اندر شامل کیوں نہیں ہوئے نے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں صحابہ نوں اکٹھا کیتا ہے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے کہندے نے آقا جی میرا بھی دل کرتا ہے میں جنگ دے اندر شامل ہو جاواں, میں اللہ دے رستے دے اندر لڑا تے شہید ہو جاواں. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی عثمان میری بیٹی جڑی نا میری بیٹی بیمار ہے, میری بیٹی دی خدمت تو کر. اللہ تبارک
و تعالی جہاد دا ثواب تینوں عطا کر دے گا جنہ ثواب دوسریاں نوں ملے گا اُنہ ثواب اللہ تبارک و تعالی تینوں بھی دے دے گا تے جویں بیت المال دے اندر جنہ جنہ حصہ دوسریاں نوں ملے گا نا اُنہ حصہ تینوں بھی مل جاوے گا تے حضرت عثمان دے بارے جڑا تو تیسرا اعتراض کرنا ہے نا کہ غزوہ احد ہوئی ہے تے حضرت عثمان جنگ چھڈ کے نکل گیا سن اللہ دے بندے جاندا نہیں رہا پہلے عثمان ہی نہیں سی گئے بلکہ باقی صحابہ بھی چلے گئے سن باقی صحابہ کو بھی غلطی ہو گئی سی تے اللہ تبارک و تعالی نے آسمان تو جان کے فرمایا سی اے میرے سونے نبی تیرے صحابہ کو غلطی ہو گئی ہے میں اللہ نے تیرے صحابہ دی غلطی نو معاف کر دیتا ہے یہ جنت انہاں نو عطا کر دیتی ہے اللہ دے بندیاں جو اللہ تبارک و تعالی کہندے نے کہ میں معاف کر دیتا ہے تے ظالما تو میرے عثمان نو معاف کیوں نہیں پیا کردا تیرے دل دے اندر کفر کیوں نہیں آندا اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے جنہ لوکاں نے بھی دل دے اندر بد گمانیاں رکھیاں نال اللہ تبارک و تعالی نے انہاں نوں عبرت دا نشان بنا دیتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نوں اطلاع دتی جاندی ہے آقا سونیا ایک فوتگی ہو گئی ہے تے جنازہ پڑھانا ہے آ جاؤ نبی پاک علیہ الصلوۃ والسلام چل پیندے نے اگے ویکھیا کہ یہ کہ صفا سیدھیاں ہو گئیاں نے جنازہ بالکل تیار نبی پاک علیہ الصلوۃ والسلام کے ودینے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا معمول ہوندا جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنازہ پڑھانا ہوندا نال سب تو پہلے او دا نام پوچھدے کہ بندہ فوت کون ہویا ہے اے تے قرضہ کتنا ہوئے اے دا قرضہ اتارے گا کون نبی پاک علیہ الصلوۃ والسلام گلاں کر کے پھر جنازہ پڑھایا کر دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وقت ودینے نال سب بالکل ٹھیک ہو گئی نے جماعت کھڑی ہون لگی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھا اللہ دے بندے فوت کون ہویا ہے کسی نے دسے اللہ دے رسول جی فلاں بن فلاں بندہ فوت ہویا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا انج لگدا ہے جویں وہ بندہ فوت ہویا ہے جڑا میرے عثمان دے بارے غلط گلاں پیا کردا سی انج لگدا ہے جو وہ فوت ہویا ہے جڑا جدے دل دے اندر عثمان دی مخالفت ہویا کر دی سی تے چند بندیاں نے سر ہلایا جی اللہ دے رسول ہوئی بندہ ہے جڑا حضرت عثمان دے خلاف گلاں کیتا کردا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا چوک لو میت اٹھا لو میت میں محمد اس بندے دا جنازہ ہی نہیں پڑھاں گا جدے دل دے اندر حضرت عثمان دی مخالفت ہوئی جدے دل دے اندر حضرت عثمان دے بارے بغض ہوئی او لوگوں جان دیو نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اپنی واری آئی نال تے صحابہ کہندے نے حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہندے نے آقا سونیا جنازہ نہ پڑھایا جے اے تہاڈی توہین کیتا کردا سی اے تہاڈے تے ظلم کیتا کردا سی نبی پاک علیہ الصلوۃ والسلام کہندے نے یار عمر پھر کی ہویا ہے تینوں جنازہ پڑھا لیندے جدوں منافقاں دا سردار مریا ہے نال حضرت عمر رضی اللہ تعالی عنہ بار بار روک دینے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام کہندے نے یار مینوں جنازہ پڑھا لیندے اور سکدا ہے میرے جنازے دی وجہ تو اللہ تبارک و تعالی نو بخش دے معاف بھی کر دے لیکن جب عثمان دی واری آئیاں نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا چک لو میت اٹھا لو لاش نو میں محمد دا جنازہ ہی نہیں پڑھاں گا میرے دل دے اندر حضرت عثمان دے بارے بغض ہے اللہ اکبر کون عثمان رضی اللہ تعالی عنہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کون عثمان نبی پاک علیہ الصلوۃ والسلام دا عثمان ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گھر دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آئے نے تے آن کے کہن لگے امی جی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ کہن لگے امی جی مینوں پتہ چلے آئے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام 4 دناں دے بھوکے نے
نبی پاک علیہ الصلوۃ والسلام نو 4 دن ہو گئے نے کوئی چیز کھادی کوئی نہیں دی تے حضرت عائشہ فرماندیاں نے عثمان انج گل 4 دن ہو گئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کوئی چیز نہیں کھادی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیوانے عثمان میرے نبی دے جوائی عثمان رضی اللہ تعالی عنہ فوری طور تے اپنے گھر دے اندر جاندے نے جا کے ایک بوری آٹے والی اٹھائی اٹھا کے نبی پاک علیہ السلام دے گھر دے اندر آ کے سٹ دیتی اور کہندے نے امی جی میرا انتظار کریا جے حضرت فکر روٹی نہ پکایا جے حضرت عثمان واپس جاندے نے تے تھوڑیاں جیاں کھجوراں دی گنڈلی بن کے لے آ کے حضرت عثمان نے نبی پاک علیہ السلام دے سین دے اندر رکھ دیتی پھر جاندے نے تے 400 درہم لے کے آندے نے نال ایک بکرا لے کے آئے نے تے آن کے کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام جے آ جاون نال تے انہاں نوں دسیا جو عثمان نوں پتہ ہی نہیں چلیا کہ میرے نبی 4 دناں دے فاقے دے اندر نے تے عثمان تے ایک ٹائم دی برداشت نہ کردا کہ میرا نبی ایک ٹائم دے روٹی تو رہ جاوے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پھر واپس گھر دے اندر گئے نے دل دے اندر اتنی محبت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال دوبارہ پھر گھر دے اندر گئے نے اپنے گھر دے اندر بکرا ذبح کیتا ہے تے گوشت علیحدہ طور تے پکایا ہے اینو اچھے برتن دے اندر پیک کیتا ہے تے آ کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بیوی حضرت عائشہ نو دے دیتا ہے فرمایا عائشہ جو میرے آقا ورنہ تے روٹی کھوا دے آجے نالے دسیا جے کہ عثمان نو پتہ ہی نہیں لگیا تے عثمان اودوں ہی آ جاندا اللہ اکبر قوم عثمان رضی اللہ تعالی عنہ جنوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی 2 بیٹیاں دا رشتہ دیتا ہے پہلی بیٹی فوت ہوئی نا ادھر غزوہ بدر تو صحابہ واپس آتے پہلے نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی نال نے سارے صحابہ آ رہے ہیں تے نبی پاک علیہ الصلوۃ والسلام بھی آ رہے ہیں ادھر جو لوگ بدر دے اندر شامل ہوئے ہیں نال انہاں دے رشتہ دار جناب چوک دے اندر آ کے انہاں دا انتظار پہ کر دے انہاں دے استقبال واسطے کھڑوتے ہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام ہڈیاں چک چک کے ویکھدے نے میرا عثمان مینوں نظر نہیں آندا اللہ خیر کرے میرا عثمان ہی نہیں آیا صحابہ نے دسیا اللہ دے رسول تاری بیٹی فوت ہو گئی ہے عثمان قبرستان دے اندر نے تاری بیٹی دا کفن دفن دا انتظام پہ کر دے نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدھے قبرستان دے اندر جاندے نے جا کے حضرت عثمان نو ملے نے جا کے تسلیاں دتیاں نے حضرت عثمان دارو کے تار روئی جاندے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے یا عثمان پھر کی ہوئے اللہ دی امانت سی اللہ نے واپس لے لیا حضرت عثمان کہندے نے آقا جی اللہ تعالی دی امانت سی اللہ تعالی نے واپس لے لئی لیکن اصل دے اندر گل یہ ہے جدوں اگے عثمان انہاں گلیاں دے اندر چلدا سی نا تے لوگ کیا کردے سی اے عثمان نبی پاک دا جوائی جا رہا ہے اج وہ رشتہ تے ختم ہو گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عثمان سونیا پریشان نہ ہوئی میری ایک بیٹی علی تکر موجود ہے جا میں تینوں دا نکاح دے دینا او لوگ جان دیو نال جنہاں نے اپنے سہریاں دیاں کٹھڑیاں رکھیاں ہون جنہاں نے سہریاں نوں تنگ نہ کیتا ہوے نال سہرے اس طریقے نال تعریفاں کر دے نے تے کہہ دیندے نے کہ اج تو بعد تہاڈا تے ساڈا تعلق ختم ہو گیا تہاڈا تے ساڈا تعلق ساڈی بیٹی تک سی ساڈی بیٹی تکلیفاں دے اندر ہی اللہ تعالی نوں پیاری ہو گئی ہے اودی جان تے چھٹ گئی ہے تہاڈے ولوں اور اللہ دا واسطہ جے ساڈی بھی جان چھڑ دیو لیکن حضرت عثمان دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نوں اتنا پیار ہے کہ حضرت عثمان نوں نبی پاک علیہ الصلوۃ والسلام کہندے نے اے عثمان پریشان نہ ہوئی میری دوسری بیٹی جڑی ہے نا او دا نکاح میں تیرے نال کر دیواں گا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دورا جوائی بن گئی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت عثمان قول عثمان کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دورا دماد عثمان کہ حضرت ام کلثوم تے رقیہ دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال ہویا ہے اور لوگوں
پھر محبت کے پیار کی بات کریے کہ ام کلثوم رقیہ زوجات عثمان غنی دیا ہے ام کلثوم رقیہ زوجات عثمان غنی دیا ہے بیویات غنی عثمان دیا دیا سونے نبی دیا ہے ام کلثوم رقیہ زوجات عثمان غنی دیا ہے ایک نہیں چار لوگوں دختران رسول زینب رقیہ ام کلثوم تے بطول ہے اور ام کلثوم رقیہ زوجات عثمان غنی دیا ہے زینب بناس نور فاطمہ علی نور دیا رقیہ کلثوم غنی نور ام کلثوم رقیہ زوجات عثمان غنی دیا ہے بیویات غنی عثمان دیا سونے نبی دیا ہے اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے پہلے 6 سال نے بڑے امن دے گزرے نے پھر آخری 6 سال دے اندر ان ظالماں نے مدینے دے اندر طرح طرح دے اختلافات شروع کر دیتے ہیں لوگ کہتے ہیں عثمان اپنے رشتہ داراں نوں عہدے دیا کر لائے حضرت عثمان اپنے رشتہ داراں نوں پیسے دیندا ہے بیت المال دے اندر پیسے کڈ کے اپنے رشتہ داراں نوں دیندے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کہن لگے او لوگوں اگر میں عہدے دینا تے میں ایویں نہیں دے دیندا جڑا بندہ عہدے دا حقدار ہوندا ہے نا میں اونوں ہی عہدہ دینا تسی ایک بندے دا نام تے پیش کرو نا جنوں ایویں عثمان نے عہدہ دے دیتا ہوے ایویں عثمان نے نوکری دے دیتی ہوے اگر کوئی عہدہ حقدار ہوندا ہے نا تے میں اونوں ہی دینا یا دسو نا کسی دا حق مار کے میں اپنے رشتہ دار نوں عہدہ دے دیتا ہوے اللہ اکبر اس تو بعد میں دوسرا اعتراض سنو حضرت عثمان کہندے اگر کہندے ہو نا کہ عثمان پیسے بہت دیندا ہے اپنے رشتہ داراں تے خرچ بہت کردا ہے حضرت عثمان دی ذاتی آمدنی اتنی ہے ذاتی کاروبار اتنا ہے کہ حضرت عثمان اپنی جیب دے اندر ہی خرچ کردے نے اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے اس طریقے نال اپنے اندر اختلافات کو ختم کرنا چاہیا ہے آخر کار حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے سارے جناب جتنے بھی گورنر نے انہاں نوں خط لکھ دیتا ہے آ جاؤ تے جمع ہو جاؤ بیت اللہ دے سین دے اندر آ جاؤ بیت اللہ دے اندر حج کریے نالے جڑے اختلافات نے انہاں نوں دور کر لئیے تے سارے صحابہ حج کرن واسطے گئے او بندے نہیں گئے جنہاں دے دل دے اندر حضرت عثمان دا وسی او تے جا کے کھلی کچہری لگی بات مختصر کرتا جاواں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ یہ تو واپس آ گئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جمعہ پڑھاندے پئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جمعہ پڑھا رہے ہیں کافی لمبا واقعہ اگے بھی کئی دفعہ سنایا ہے آخری بات آتے بات کو ختم کریے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اس طریقے نال جمعہ پڑھاندے جمعہ پڑھا رہے ہیں تے جمعے دے اندر اے ظالم لوگ پہلے مسجد دے اندر تشریف فرما لے ادھر ایک بندہ اٹھ آئے اٹھ کے کہنے لگے عثمان اپنے جمعے نو بند کر دے اسی تیرا جمعہ نہیں پڑھائیں گے ادھر دوسرا بندہ کھڑا ہویا اٹھ کے کہنے لگے عثمان تینوں سنیا نہیں دا سی تیرے پیچھے جمعہ نہیں پڑھنا اپنے جمعے نو بند کر دے اپنی تقریر نو بند کر دے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایسے طریقے نال جمعہ پڑھائی آ رہی ہے نالے کہندے لوگوں جمعے دے ادب دا خیال کریا جے مسجد دے ادب دا خیال کریا جے لیکن نہ ظالماں نے نہ حضرت عثمان دا خیال کیتا نہ جمعے دے دن دا ادب کیتا
کیتا نہ جمعے دا ادب کیتا تے نہ مسجد دا ادب کیتا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جمعہ پڑھاندے پے نے ادھر چند ظالم کھڑے ہوئے نے انہاں نے اپنی چوریاں دے اندر کینکریاں پائیاں نے پتھر پائے نے حضرت عثمان دے تے پتھر مارنا شروع کر دیندے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے جسم دے اندر خون نکلنا شروع ہو گیا حضرت عثمان بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے ادھر ایک ظالم آیا ہے انہیں اے لاٹھی اے آسان جڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام پکڑ کے جمعہ پڑھایا کر دے ابو بکر پکڑ کے جمعہ پڑھایا کر دے ابو بکر تو بعد عمر پکڑ کے جمعہ پڑھایا کر دے آج اے نبی دی نشانی نو انہیں اپنی لات دے تے گوڈے تے رکھ کے ماریا اے نبی دی نشانی نو ختم کر دیتا ہے اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اٹھایا گیا حضرت عثمان کو اٹھا کے کندھے اندر پہنچا دیتا گیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مظلوم مدینہ امیر المومنین حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے کول حضرت علی رضی اللہ تعالی عنہ آئے آن کے کہنے لگے ویر عثمان معاملات وقت جا رہے ہیں اے جناب رولا پاتا جا رہا ہے اگر سانو اجازت دیو نا اسی انہاں دے نال مقابلہ کریے حضرت عثمان کہندے ہیں ویر علی مدینے دے اندر میں اختلافات نہیں پانا چاہندا ادھر حضرت ابو ہریرہ بھی آئے نے انہاں نے یہ گل کیتی عثمان حکومت ساڈے کول فوج ساڈے کول سارا کنٹرول ساڈے کول اے کون ظالم ہوندے نے جڑے آ کے تے جناب نفرتاں پان والے ایک اور لوگ نے جڑے آ کے تہاڈا جمعہ بند کر دیتا ہے تانوں مسجد اندر عام تو روک دیتا ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام حضرت عثمان کے نے نا ابو ہریرہ مدینے کے اندر اختلاف نہ پائے دے یار میری وجہ تو لڑائی نہ کرے آج ادھر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آج 40 دن ہو گئے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے مقام کی چھت پہ چڑھ جاندے ہیں تے مقام دی چھت تے چڑھ کے تے ایک خطبہ دیتا ہے اس خطبے دے اندر کہندے نے لوگوں کیا تانوں پتہ کوئی نہیں اے مسجد نبی جڑی چھوٹی جی ہویا کردی سی نا ادھر آتے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اعلان کیتا میں عثمان صاحب جن نے اس مسجد نبی واسطے اس مسجد نبی واسطے 25000 درہم دیتا سی 25000 درہم دے کے اس مسجد نو خریدیا مسجد دی جگہ نو خریدیا پھر ایدی تعمیر و ترقی دے اندر بھی تعاون کیتا ہے اج مینوں دے اندر 2 رکعتاں کیوں نہیں پڑھن دیندے پھر حضرت عثمان کہندے ہو جام دیو پھر روما جڑا 40000 درہم دے اندر میں خرید کے تہاڈے واسطے وقف کیتا ہے او ظالم مینوں دے اندر پانی کیوں نہیں پین دیندے اے سارے جناب حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے چند باتاں کیتیاں نے ادھر حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنے چھوٹے جو اپنے بیٹیاں نو فرمایا اے بیٹا حسن حسین جاؤ تلواراں پکڑ لو تے جا کے اپنے خالو دا پیرا دے دیو حالات بڑے خراب ہو گئے نے خالو دا جا کے پیرا دے دیو حضرت حسن حسین رضی اللہ تعالی عنہ اور دیگر صحابہ جناب دروازے تے کھڑے ہو کے پیرا دیتی جا رہے ہیں کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے عثمان رضی اللہ تعالی عنہ قول عثمان رضی اللہ تعالی عنہ آج 40 دن ہو گئے ہیں تے کوئی چیز کھادی پیتی کوئی نہیں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی عمر 86 یا 88 سال دی عمر اتنی کمزوری چھا گئی کہ 40 دن تے ہو گئے ہیں کوئی چیز کھادی کوئی نہیں دی اتنی کمزوری چھا گئی بار بار بے ہوش ہوئی جا رہے ہیں بار بار وشی چھائی جا رہی ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ وشی چھا گئی ہے حضرت عثمان بے ہوش ہو کے قرآن پاک پڑھ دیا قرآن پاک بنا ٹیک لگائی ہے تے اسے طریقے نال بے ہوش ہو جاندے نے حضرت عثمان دی بیوی حضرت نائلہ نے ویکھیا اے لگدا ہے جویں عثمان اللہ تعالی نو پیارے ہو گئے نے حضرت عثمان دی بیوی نے اس طریقے نال پیر دا انگوٹھا پکڑ کے ہلایا ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ہوش آیا فرمایا ہاں اللہ والی کی گلاں نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ
حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا اللہ والی کی گل ہے کیوں مینوں جگایا ہے؟ بی بی کہن لگی عثمان میں تے سوچیا سی کہ تسی اللہ تعالیٰ نو پیارے ہو